بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین۔ اللہ لئی پھبدیے سب تعریف جڑا کل جہاناں دا رب ہے۔ الرحمن الرحیم، حد و مہربان بہت رحم والا ہے۔ مالک یوم الدین، مالک حساب دے تھیڑے دا۔ ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی خاص تیری ہی عبادت کرنے ہاں تے خاص تیرے کولو ہی مدد منگنے ہاں۔ اہدنا الصراط المستقیم، سانو سدھے رستے چلائی رکھیں۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، رستہ انہاں لوکاں دا جنہاں تے تو انعام کیتا، نہ کہ جنہاں تے غضب ہویا تے نہ گمراہاں دا۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ایہو کامل کتاب اکا شک نہیں اے دے وچ متقیاں لئی ہدایت ہے۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، جڑے لوگ غیب تے ایمان لیاؤندے نے تے نماز نو قائم رکھدے نے، او دے وچوں جو روزی اساں انہاں نو پہنچائی او خرچ کردے نے۔ والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون، تے جڑے ایمان لے آندے نے جو اے نبی تیرے ول اتاریا گیا تو جو تھے تو پہلے اتارا گیا تے آخرت تے وہ سب یقین رکھتے نے۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، وہی لوگ اپنے رب والوں ہدایت تے نے تا اوہی سب کامیاب ہون والے نے۔ ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، بے شک جنہاں لوکاں کفر انکار کیتا انہاں تے ایک برابر ہے بھاویں تسی انہاں نو ڈرایا یا انہاں نو نہ ڈرایا ہوئے، او ایمان نہیں لیاؤن لگے۔ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم، اللہ نے انہاں دے دلاں اتے تا انہاں دے کناں اتے مہر لا چھڈی ہے تا انہاں دیاں اکھاں تے ایک پردہ ہے تا انہاں لئی بہت وڈا عذاب ہے۔ وَمِنَ النَّاسِ مَن یقول آمنا باللہ وبالیوم الآخر وما ہم بمؤمنین، تا لوکاں وچوں کچھ او نے جڑے آکھدے نے پئی اسیں اللہ اتے تے روز آخر اتے ایمان لے آئے، حالانکہ وہ ہرگز مومن نہیں۔ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون، وہ دھوکھا دیندے نے اللہ نو تے جڑے ایمان لے آئے نے تا حقیقتاً وہ اپنے آپ تو سوا کسی نو دھوکھا نہیں دیندے تو نہیں سمجھدے۔ فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا وَلَهُمْ عَذَابٌ أَلِيمٌ بِمَا كَانُوا يَكْذِبُونَ، انہاں دے دلاں وچ نفاق دی بیماری ہے سو اللہ نے انہاں نو بیماری چ ہور ودا دتا تو انہاں واسطے دردناک عذاب ہے ایس تو جڑا وہ جھوٹ بولتے سن۔ وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ، تا جدوں انہاں نو آکھیا جاندا ہے پئی دھرتی وچ فساد نہ پھیلاؤ تے کہندے نے اسیں تے صرف
سوارن والے الا انہم هم المفسدون ولکن لا یشعرون، سن لو بنا شک اوہ ای فسادی نے تے پر او نہیں سمجھتے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ تا جدوں انہاں نوں آکھیا جاندا ہے پئی ایمان لے آؤ جویں لوکی ایمان لے آئے، تا کہندے نے بھلا اسی ایمان لے آئیے جویں مورکھاں ایمان لے آندا۔ سن لو بنا شک اوہی مورکھ نے تو او پر نہیں جاندے۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَہْزِئُونَ۔ تا جدوں انہاں نوں ملدے نے جڑے ایمان لے آئے کہندے نے اسی ایمان لے آئے ہاں، تا جدوں اپنے شیطاناں سرکشاں کول کلیاں ہوندے نے تا کہندے نے اسیں بے شک تواڈے نال ہاں، اسیں تا صرف مذاق کرنے ہاں۔ اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون، او اللہ انہاں نال مذاق کردا ہے تے انہاں نوں مہلت دیندا ہے، اپنی سرکشی چ پے حیران پھردے نے۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی فما ربحت تجارتہم وما کانوا مہتدین، اوہی لوگ نے جنہاں ہدایت بدلے گمراہی مل لے لئی، سو انہاں دی تجارت نے کوئی فائدہ نہ دتا تے نہ ہی وہ ہدایت والے بنے۔ مثلہم کمثل الذی استوقد نارا فلما اضاءت ما حولہ ذہب اللہ بنورہم وترکہم فی ظلمات لا یبصرون۔ انہاں دی مثال اس بندے ورگی ہے جنہیں اگ بالی، پھر جدوں انہیں جوال دوالا چانن کر دیتا تے اللہ انہاں دا نور لے گیا تے انہاں نوں ہنیریاں وچ چھڑ دیتا، وہ ویکھدے نہیں۔ صم بکم عمی فہم لا یرجعون، اور ڈورے نے، گونگے نے، انے نے، سو کدی بھی نہیں پرتن لگے۔ او کصیب من السماء فیہ ظلمات ورعد وبرق یجعلون اصابعهم فی آذانہم من الصواعق حذر الموت واللہ محیط بالکافرین۔ یا جویں آسمان تو بدل او دے وچ کئی ہنیرے تے گرج تے بجلی ہے، او کڑاکے دار بجلیاں تو موت کولوں ڈردیاں اپنیاں انگلاں اپنے کناں وچ پھنسا لیندے نے تے اللہ کافراں نوں گھیرن والا ہے۔ یکاد البرق یخطف ابصارہم کلما ضاء لہم مشوا فیہ واذا اظلم علیہم قاموا ولو شاء اللہ لذہب بسمعہم وابصارہم ان اللہ علی کل شیء قدیر۔ لگدا پئی بجلی انہاں دے دیدے لے نٹھے، جدوں بھی انہاں نے چانن کر دیے او دے وچ ٹرن لگ پیندے نے، تے جدوں انہاں تے ہنیرا کر دیے کھلو جاندے نے، تے جے اللہ چاہندا تے ضرور انہاں دی سماعت تے انہاں دے دیدے لے جاندا۔ ان اللہ علی کل شیء قدیر، بے شک اللہ ہر چیز تے پوری طرح قادر ہے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ او لوکو اپنے رب دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا تے انہاں نوں بھی جڑے لوگ تواڈے تو پہلے سن تاں جے تسیں بچ جاؤ۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ جن نے تواڈے لئی زمین نوں وچھونا بنایا تے آسمان نوں چھت بنایا تے آسمان تو پانی بسایا، پھر او دے راہیں کڈے کئی پھل تواڈے لئی روزی،
ਸੋ ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਹਮਪੱਲਾ ਨਾ ਠਹਿਰਾਓ, ਹਾਲਾਂ ਤੁਸੀਂ ਸਭ ਜਾਣਦੇ ਹੋ। وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ ਤਾਂ ਜੇ ਤੁਸੀਂ ਇਸ ਕੁਰਾਨ ਬਾਰੇ ਸ਼ੱਕ ਵਿੱਚ ਹੋ ਜਿਹੜਾ ਅਸਾਂ ਆਪਣੇ ਬੰਦੇ ਤੋਂ ਉਤਾਰਿਆ, ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਹਦੇ ਵਰਗੀ ਇੱਕ ਸੂਰਤ ਹੀ ਲੈ ਕੇ ਆਓ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਇਲਾਵਾ ਆਪਣੇ ਹਮਾਇਤੀ ਵੀ ਬੁਲਾ ਲਓ ਜੇ ਤੁਸੀਂ ਸੱਚੇ ਹੋ۔